لا نبی آبادا سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني علما رب زدني فهما رب زدني عملا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أمن يجيب المضطر إذا دعاه ويكشف السوء ويجعلكم خلفاء الأرض أإله مع الله قليلا ما تذكرون عن أبي هريرة رضي الله تعالى قال قال رسول الله صلى الله عليه وسلم ثلاث دعوات يستجاب لهن لا شك فيهن دعوة المظلوم ودعوة المسافر ودعوة الوالد لولده الف اس جہان دے دھندے آجوں الف اس جہان دے دھندے آجوں چرخے چنگ چنگیریاں چگ گئیاں شکلاں خاک دے وچ سما گئیاں صورتاں لک دیاں گئیاں ول بھل لگا جد ویل دے بوٹڑے نو لگراں سک دیاں گئیاں
محمد شفیع ایک دن کوچ کرنا شکلاں لوک دیاں گئیاں حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے جو پوری کائنات دا داتا و دستگیر ہے علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید بعدہ انگنت بے شمار درود و سلام آقا دو جہاں سید الاولین والآخرین امام الانبیاء خطیب الانبیاء امامنا فی الدنیا امامنا فی الجنہ پیر طریقت رہبر شریعت اعلی حضرت عظیم برکت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے صاحب و عزیز ساتھیو اللہ رب رحمان دا بڑا ہی شکر اور احسان ہے جس خالق و مالک نے مینوں تینوں اس پرفتن دور دی اندر اپنے گھر اندر کٹھے ہون دی توفیق عطا فرمائی میں دعا کرنا اللہ رب العزت میرا تسا احباب دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے اللہ ساڈی نجات دا ذریعہ بنائے جو کچھ میں احباب دے سامنے بیان کراں میری دعا ہے اللہ میرے سمیت سانو سارے انوتا زندگی اس و سبق حاصل کر کے اللہ عمل دی توفیق عطا فرمائے حضرات ماہ رمضان دیاں بابرکت کڑیاں بڑی تیزی دے نال ساڈے کولوں جدا ہونا چاہ رہی ہیں آج تقریباً 14واں روزہ ہے میں دعا کرنا جو احباب نے رمضان دا روزہ رکھے راتاں دا قیام کیتا ہے اللہ اپنی بارگاہ اندر قبول فرمائے جو ایام باقی نے اللہ رب العزت صحت اور عافیت دے نال اللہ رب العزت انہاں دی فیوز و برکات سانو حاصل کرن دی اللہ توفیق عطا فرمائے حضرات اللہ رب العزت دی کلام پاک جو جس مقام نو میں احباب دے سامنے تلاوت کی تھے اللہ خالق کائنات نے اس بات دا اعلان فرمایا ہے کہ کائنات دے اندر بسنے والوں ہے کوئی ایسی ذات جڑی تنگ دست مشکل دے اندر پھسے پریشان حال بندے دی پریشانی نو دور کرے او دی دعا نو سنے پکار نو سنے جاؤ زمین دے اوپر جتنے اللہ تو سوا تساں داتا بنا رکھے نے حاجت روا مشکل کشا بگڑیاں بنان والے سارے کٹھے کر لو اللہ فرماندے نے جاؤ انہاں نو کہو کہ دی مشکل دور کر دین کوئی نہیں حل کر سکدا اگر کوئی کر سکدا ہے تو آ الہم اللہ صرف اللہ ہی حل کر سکدا ہے غور کرنا ذرا توجہ کرنا پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان ابن ماجہ دے اندر حدیث نمبر 3115 نمبر میں تیرے سامنے تلاوت کی تھی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی اس باب دے راوی نے میرے اور تساں دے پیر مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان میں تیرے سامنے پیش کرنا چاہنا قرآن میں تیرے سامنے پیش کیتا ہے اللہ رب العزت دعا سن دینے ہر ایک دی سن دینے غور کرنا مگر کچھ دعا ایسی ہوندیاں نے کہ اللہ رب العزت ادھر زبان جو نکل دی فوری قبول فرما لیندے کچھ دعاواں ایسی ہوندیاں نے اللہ اکبر اللہ کہ انہاں نو ذخیرہ کر لیا جاندا ہے کچھ دعاواں ایسی ہوندیاں نے کہ وہ دعا جو انسان نے منگے ہے او تے نہیں ملدا او دے بدلے اندر کو اور مصیبت آفت آن والی اللہ او ٹال دیندا ہے اس واسطے غور کرنا مگر کچھ افراد ایسے نے جنہاں دا ذکر پاک پیغمبر اسلام دی حدیث نے کیتا ہے فرمایا کہ وہ لوگ ایسے نے انہاں دی زبان وچوں دعا نکلے بد دعا نکلے اللہ خالی موڑدا نہیں غور کرنا درا ابن ماجہ دے اندر حدیث ہے حضرت ابو ہریرہ اس باب دے راوی نے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگوں کائنات دے اندر بسنے والوں فرمایا ثلاث دعوات میرے نبی فرماندے نے لوگوں 3 قسم دیاں دعاواں نے 3 قسم دے لوگ دعا کرنے والے نے اللہ اکبر فرمایا یستجاب لہن انہاں دیاں دعاواں قبول کیتیاں جاندیاں نے اللہ اکبر لا شک فیہن
فرمایا انہاں دیاں دعاواں رد نہیں کیتیاں جاندیاں کوئی شک نہیں دی اندر کہ انہاں دی دعا قبول نہ ہوئے اللہ رب العزت انہاں دیاں دعاواں نو درجہ قبولیت عطا فرماندے نے غور کریو سونیا ویرا توجہ کرنا ذرا اللہ اکبر لے صبح شام دعاواں کرنے اللہ خالق کائنات کولوں مگر سونیا ویرا غور کر لے ایک بات ذرا توجہ دے نال اپنے ذہن اندر منعکس کر لے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ایک بندہ لمبا سفر کر کے آسماناں والے رب دے گھر اندر آوندا ہے مسجد دے اندر آیا ہے حرم دے اندر آیا ہے انج کر کے ہاتھ پھیلائے نے تے یا ربی یا ربی یا ربی دیاں صداواں بلند پیا کردا ہے اللہ سونیا میں پریشان ہاں میریاں پریشانیاں دور کرو میں غمگین ہاں میرے غم دور کرو اللہ اکبر میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے آسماناں تو آواز ہوندی ہے مطعمہ حرام او تیرا کھانا حرام دے پیسیاں دا مشربہ حرام او تیرا پینا حرام دے پیسیاں دا او تیرا پہننا حرام دے پیسیاں دا پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے جس بندے دا کھانا پینا حلال نہیں اللہ او دی دعا قبول کر دے بولو دی دعا قبول ہوندی پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان سونیا ساڈیاں دعاواں کیوں اٹک گئیاں نے اللہ اکبر پریشانیاں نے کیوں گھیرے بال نے اسی اپنے آپ نو سیدھی رستے سیدھی لین تے لے کر کے آئیے غور کرنا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے ثلاث دعوات تیرے بندے ایسے نے جنہ دی دعا کدی رد نہیں کی تھی جاندی اللہ اکبر میرے محبوب فرماندے نے دعوت المسافر فرمایا جڑا مسافر بندہ ہے عرش والے رب کولو دعا کرے رب دی دعا نو قبول کر دے اللہ اکبر لو تیرے پنڈ اندر کوئی مہمان آوے کوئی مسافر آوے اللہ اکبر رب دے گھر دا مہمان آوے ساڈے متھیاں تے وٹ پے جاندے نے اللہ اکبر مولویاں نو تے کام ہی اے آئے دن ترے رہندے نے اللہ اکبر غور کر سونیا اللہ اکبر جیوان والے مسافر دے منہ تیرے حق اندر دعا نکل گئی اللہ قبول فرمائے گا اللہ دعا رد نہیں کرے گا اس واسطے کسے دا دل نہ توڑیا کر برا نہ آکھیا کر پریشان نہ کریا کر طرح طرح دے جملے نہ بولیا کر او دی عزت کریا کر او دا احترام کریا کر او دے کولو دعاواں لیا کر کیوں فرمایا ثلاث دعوات یستجاب لہن تین بندے ایسے نے جنہ دیاں دعاواں رد نہیں کیتیاں جاندیاں پہلے نمبر تے میرے محبوب فرماندے نے دعوت المسافر مسافر دی دعا اللہ رد نہیں کردا مسافر کولو دعا کروایا کر اپنے حق اندر دعا کروایا کر رب کعبہ دی قسم کسے تجزیہ نگار دا تجزیہ پیش نہیں کر رہا اللہ اکبر اللہ اس نبی دی حدیث بیان کر رہا جدی زبان دی گارنٹی رب نے قرآن اندر دیتی ہے والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن اور کسے دا بیان چنگا لگدا ہی نہیں دل نبی دے پیار کولو رجدا ہی نہیں سونا ایو زیا جگ وچوں لبدا ہی نہیں میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگو مسافر بندے دی دعا اللہ رد نہیں جے کردا اللہ اکبر ہن غور کریو سونیا دوسرا بندہ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے دعوت المظلوم دعوت المظلوم فرمایا مظلوم بندے دی زبان چو نکلی ہا اللہ دا عرش چیر دیندی ہے مظلوم بندے دے سینے چو نکلی آ عرشاں دا رب اللہ اکبر اللہ ذرہ بھی دیر نہیں لاندا انہوں فوری قبول کر دے غور کر سونیا توجہ کرنا جانے انجانے اندر کسے تے ظلم نہ کر بیٹھی کسے ماڑے نو ستا نہ بیٹھی کسے اللہ والے نو پریشان نہ کر بیٹھی رب کعبہ دی قسم رب دی لاٹھی بڑی بے آواز رب اوتھوں ہٹ کر دے جتھوں بندے نو پتہ بھی نہیں ہوندا اللہ اکبر اللہ حالانکہ کیتیاں انسان دیاں اگے اوندیاں نے ظاہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس او کائنات دے اندر بسنے والے انسانوں میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا صحابی غور کر سونیا میرے محبوب نے بیان فرما چھڑے ہے فرمایا لوگو اللہ مظلوم بندے دی دعا رد نہیں جے کردا پوچھے گا دلیل کیا صحیح بخاری میرے ہاتھ اندر ہے اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا فرمان صحیح بخاری 758 نمبر حدیث ہے اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا فرمان غور کری سونے توجہ کرنا ذرا حضرت جابر بن سمرہ رضی اللہ تعالی بیان فرماندے نے قال شکا اہل کوفہ سعدن الی عمر رضی اللہ تعالی حضرت سعد رضی اللہ تعالی عنہ امام بنا کے اتھوں دا خطیب تے گورنر بنا کے حضرت عمر رضی اللہ تعالی نے کوفے دی طرف بھیجے ہے اللہ اکبر اللہ پہ جڑے کوفی نے ایک عربی دا مقول ہے صوفی کوفی لا یوفی صوفی تے کوفی کو لو کدے وفا نہیں مل سکتی انہاں نو چلیاں دودھ پیا لو اے کدی بھی وفا نہیں کرنگے تائیں حضرت علی نے حضرت امیر معاویہ نو فرمایا سی حضرت میری فوج دا 100 بندہ تہاڈی فوج دا 1 بندہ ہوئے اللہ اکبر اللہ انہاں دے مقام نو نہیں پہنچ سکدا فرمایا او کیوں حضرت علی فرماندے نے میں پیالہ پہ دودھ پین والا پانی پین والا دودھ پانی پی کے رکھاں انہاں نو اور کچھ نہ لبے تے پیالے نالو ڈونڈی جی کھول کے ہی لے جاندے نے اے کوفیاں دی قوم ایسی اس واسطے عربی دا مقول ہے صوفی اور کوفی انہاں کول وفا دی امید نہیں ہو سکتی اللہ اکبر حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی طرف انہاں نے پیغام بھیجے ہے اللہ اکبر اللہ فرمان لگے جی جیڑا تسی بندہ ساڈے وال بھیجے ہے اللہ اکبر لائے بندہ فرائض صحیح سر انجام نہیں دے رہا اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا صحابی حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی نے انہاں نو بلا کے حضرت عمار رضی اللہ تعالی نو کوفے دا گورنر مقرر کر چھڑے ہے اللہ اکبر غور کریو سونیا توجہ کرینا حضرت عمار رضی اللہ تعالی جدو کوفے دے اندر پہنچے ایو کوفی جڑے حضرت سعد دے پیچھے نمازاں پڑھ دے سن جڑے سعد نو اپنا امام من دے سن ہن حضرت عمار آئے نے کہن لگے سعد نو تا نماز پڑھان دا ہی پتہ نہیں اللہ اکبر اللہ اپنی دل دیاں تسلیاں ادھر لانیاں شروع کر دیتی نے حضرت عمار رضی اللہ تعالی نے جدوں اے گلاں سنیاں نا حضرت عمر رضی اللہ تعالی دی طرف پیغام بھیج دے نے حضرت سعد رضی اللہ تعالی حضرت عمر دے سامنے کھڑے نے حضرت عمر فرما
فرمان لگے سعد کیویں نماز پڑھانا ہے؟ حضرت سعد رضی اللہ تعالی فرماندے نے عمر جی پاک پیغمبر علیہ السلام جی میں پہلی رکعت لمبی کر دے دوسری چھوٹی رکھ دے، میں بھی پہلی رکعت لمبی کرنا دوسری او دے نالوں چھوٹی ہلکی پڑھانا وا۔ حضرت عمر فرمان لگے ابو اسحاق مینوں پکی کنفرم پتا سی تو واقعی نبی دی سنت دے مطابق نماز پڑھانا ہے، پر تا کوفی نے جڑے کسے نال وفا نہیں کرن والے اللہ اکبر اللہ۔ حضرت عمر رضی اللہ تعالی نے حضرت سعد رضی اللہ تعالی نال کچھ بندے دے کے بھیجے ہیں، سارے علاقے دیاں مسجداں وچ جاؤ پتا کرو سعد دے بارے کوئی بندہ انگلی اٹھائے۔ ہر بندے نے آکھیا جی سعد اندر کوئی غلطی نہیں ہے، سعد اندر کوئی جرم نہیں کوئی خطا نہیں ہے، حتیٰ کہ چل دے مسجد بنی ابس دے اندر گئے نے، ایتھے ایک بندہ اٹھیا اللہ اکبر ہندا مسیطہ جے ایک دائیے اللہ اکبر اللہ۔ حضرت سعد رضی اللہ تعالی مسجد دے اندر کھڑے نے، ایک بندہ اٹھیا اے دا نام اسامہ بن قتادہ ہے، اے دی کنیت ابو سعد ہے اللہ اکبر اللہ کھڑا ہویا ہے۔ حضرت سعد رضی اللہ تعالی نے سامنے کھڑے نے فرمان لگے ہوئے دسو میرے بارے تہاڈا کی خیال ہے؟ اللہ اکبر اللہ۔ اس بندے نے اپنی زبان وچوں حضرت سعد رضی اللہ تعالی دے بارے 3 لفظ بولے نے، کہن لگے سعد نہ تا فوج دے نال خود جہاد کرن واسطے جاندا ہے، نہ مال غنیمت صحیح تقسیم کردا ہے، نہ ہی عدل تے مبنی فیصلے کردا ہے۔ حضرت سعد رضی اللہ تعالی نے جس وقت سنیا نا حضرت سعد نے اگوں 3 دعاواں کیتیاں، غور کریو سونیا کوفے دی مسجد دے اندر حضرت سعد رضی اللہ تعالی فرماندے نے اللہ سونیا اگر تیرا بندہ جھوٹ ہے اور صرف ریاکاری تے نمود و نمائش واسطے کھڑا ہویا ہے اللہ سونے دی عمر لمبی کر دے، اللہ اینو محتاج بنا دے تے اللہ اینو فتنیاں دے اندر مبتلا کر دے۔ حضرت سعد رضی اللہ تعالی نے بد دعا کیتی ہے، غور کرو سونیا توجہ کریں ذرا، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ثلاث دعوات یستجاب لہن لا شک فیہن، فرمایا 3 بندیاں دیاں دعاواں رد نہیں ہوندیاں، غور کریں ذرا انہاں چوں ایک بندہ مظلوم ہے، حضرت سعد رضی اللہ تعالی نے 3 دعاواں کیتیاں نے اللہ سونے اس بندے نو ذلیل و خوار کر دے، اینو اتنی لمبی عمر دے دے لوگاں واسطے فتنہ بن جائے۔ کون ہے؟ عالم دین دی توہین کرنے والا ہے، عالم دین دی بے عزتی کرنے والا ہے، عالم دین دے بارے گندا ذہن رکھن والا ہے۔ غور کرو سونیا عبرت پکڑنی چاہیے سانو ان حدیثاں تو، کتے فتنے میرے تیرے تے نہ آ جان، کتے عذاب میرے تیرے تے مسلط نہ کر دیتے جان۔ اللہ اکبر اللہ۔ غور کر سونیا جے اسامہ بن قتادہ نہیں بچ سکدا تے اسی کیڑے باغ دی مولیاں، جی او عالم دین دی توہین کرے تے رب دے عذاب اندر گرفتار ہو سکدا ہے۔ اللہ اکبر اللہ تے اج دا کیویں بچ سکدا ہے؟ ہن غور کریں ذرا توجہ کرنا وکھری گل ہے، اسی ایک کنوں سننے آ دوجیوں کڈ چھڈنے آ۔ پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا صحابی حضرت سعد نے بد دعا کر دیتی ہے۔ عبد الملک بیان فرماندے نے اللہ اکبر لائے بندے نو اینی لمبی عمر ملی، اینی لمبی عمر ملی، اے دی اکھاں دے ابرو جڑے نے ڈھلک کے تے رخساراں تے آ جاندے نے، انج چک کے لوگاں وال ویندا تے گل کردا ہے۔ اللہ اکبر اللہ تے گلی محلیاں وچ جاندا تے لوگاں دیاں بچیاں نو چھیڑیا کردا، اے رب دا عذاب ہے۔ اللہ اکبر اللہ۔ غور کر سونیا لوگاں دیاں بچیاں تے عورتاں نو چھیڑیا کردا، تنگ کیتا کردا، لوگ اینو جُتیاں ماریا کردے۔ اللہ اکبر میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا صحابی بیان کردا ہے، اے کہندا یقول شیخ کبیر، اے بڈھا بندہ کہندا ہوندا سی اللہ اکبر مفتون اصابتنی دعوت السعید
سعید اے لوگو مینوں سعید دی بد دعا لے گئی ہے مینوں سعید دی بد دعا نے مار چھڑیا اللہ اکبر اللہ غور کر سونیا توجہ کرنا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث نے مینوں تینوں سبق دتا لوگو مظلوم بندے دی بد دعا عرشاں دے رب دے کول پہنچدیاں ذرا بھی دیر نہیں لگدی اللہ خالق کائنات نوں درجہ قبولیت عطا فرماندے نے اللہ اکبر تے صبح شام مخالفتاں تے صبح شام لڑائیاں صبح شام جھگڑے اپنے آپ نو حاجی نمازی کہنا تے مولوی نو برا کہنا اپنے آپ نو جناب دودھ دا ناتا کہنا تے مولوی نو بے ایمان کہنا اللہ اکبر اللہ سیانے کہندے نے آئینہ ویکھیے تے کسے دوجے دی شکل نظر نہیں آوندی غور کر سونیا میں فتوی لاؤن دا عادی نہیں ہاں گل کرن دا حق تے میں بھی رکھنا وا اللہ اکبر اللہ کیوں جفا کرو گے جفا کریں گے وفا کرو گے وفا کریں گے ہو تم بھی ہماری طرح انسان اب جو تم کرو گے وہ ہم کریں گے کہ تیری زبان نہیں روک سکتی رب کعبہ دی قسم میں حق بیان کرم تو کیویں رکا اللہ اکبر اللہ کسے نو اگ لگ دی لگ جائے کوئی سڑدا ہے سڑ جائے رب کعبہ دی قسم جڑا نبی دی حدیث دی مخالفت کرے گا جڑا رب دے قرآن دی مخالفت کرے گا اللہ اکبر اللہ عرشاں والے رب دا قرآن بھی پیش کران گے نبی دی حدیث بھی پیش کران گے اللہ اکبر اللہ تے لوگاں نو سیدھے رستے دی دعوت بھی دیاں گے غور کری سونیا توجہ کری میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا صحابی ہے اللہ اکبر حضرت سعید رضی اللہ تعالی اللہ اکبر اللہ مروان بن عبد الملک اللہ اکبر لائے دی حکومت مروان دا دور حکومت اللہ اکبر اللہ تینج کر کے حضرت سعید رضی اللہ تعالی نو عدالت اندر طلب کیتا گیا ہے حضرت سعید رضی اللہ تعالی عدالت اندر آئے نے الزام کیے محلے دی ایک بی بی کہندی ہے سعید نے میری جگہ تے قبضہ کر لیا ہے اللہ اکبر اللہ میری جگہ تے قبضہ کر لیا ہے حالانکہ وہ مکان حضرت سعید ہے اللہ اکبر اللہ غور کر سونیا توجہ کرنا ہے قبضے والیاں گلاں بھی پیچھے تریاں ہی ہوندیاں نے اللہ اکبر حضرت سعید رضی اللہ تعالی تے الزام لگے ہے عدالت دے اندر حضرت سعید نو کھڑا کر لیتا گیا ہے قاضی پوچھدا ہے ہاں سعید دس معاملہ کیے حضرت سعید فرماندے نے یار زمین تا میری ہے بی بی کہنے لگی زمین میری ہے سعید نے قبضہ کیتا ہے اللہ اکبر حضرت سعید نے انج عدالت اندر کھڑے ہاں تو چک دیتے اللہ سونیا جے بی بی سچی ہے تو جان اللہ جے جھوٹی ہے اللہ سونیا ایو زمین دی موت دا سبب بن جائے حضرت سعید آپ علیحدہ ہو جاندے نے اللہ اکبر اللہ اس زمین دے اندر ایک کنواں موجود سی راوی بیان کردے نے اے بی بی رات دے اندھیرے اندر اسے کنویں اندر ڈگ دیے تے مر جاندی ہے اللہ اکبر اللہ غور کر سونیا توجہ کرنا مظلوم دی بد دعا کولو بچیا کر رب کعبہ دی قسم بندے نو پتہ بھی نہیں ہوندا کہ کدو مظلوم دی بد دعا اپنا کام کر جاندی میرے نبی فرماندے نے سلاس دعوات یستجاب لہن لا شک فیہن میرے نبی فرماندے نے لوگو تین بندیاں دیاں دعاواں ایسیاں نے جڑیاں اللہ قبول کر دے اللہ اکبر نہ سمجھ آوے واقعہ افق اٹھائیے امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا تے جدو الزام لگدا ہے امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی جدو الزام لگے ہے اللہ نے فرمایا لعنو فی الدنیا والآخرہ اللہ نے فرمایا لوگوں میں نہ پہ لعنت کی تھی دنیا آخرت دے اندر اور ان واسطے میں دردناک عذاب بھی تیار کیتے عذاب عظیم بھی تیار کر چھڑے ہے غور کری سونیا حضرت مسروق فرماندے سے بخاری چو بیان کر رہے ہیں حضرت مسروق فرماندے نے میں امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے کول بیٹھا ہویا ہاں امی عائشہ صدیقہ دا دروازہ کھڑکیا حضرت حسان بن ثابت رضی اللہ تعالی عنہ آئے نے اللہ اکبر اے بھی انہاں لوگ اندر
شامل نے جنہ امی عائشہ تے بہتان لایا سی مستہ بن اساسہ تے حمنہ بنت جاش بھی اندر شامل نے حضرت حسان بن ثابت آئے نا حضرت امی عائشہ فرماندیاں نے حضرت مسروق فرماندے امی عائشہ نے مینوں کیا نہ تھلے گدا بچھا دے میں گدا بچھا دیتا حضرت حسان بن ثابت بیٹھے تھوڑی دیر بعد اٹھ کے چلے جاندے نے میں پوچھے امی جانے حسان اوہو یہ جنہ تہاڈے تے الزام لائے اللہ اکبر اللہ تے تسی اتنی عزت کیتی احترام کیتا ہے اللہ اکبر غور کر سونے میری تیری امی نے کی پیغام دیتا ہے فرمایا مسروق حسان دی اللہ نے نظر دنیا تے کھو لئیے اللہ نے حسان نو اکھاں تو نبینا کر چھڑے اے دے نالوں وڈا بھی کو عذاب تے پکڑو سکدی ہے اور میں ایسا غصہ کر کے کی لواں گی دے کولوں اللہ اکبر اللہ سونے غور کر ذرا توجہ کرنا مظلوم نو پریشان نہ کریا کر مظلوم نو ماڑا سمجھ کے تنگ نہ کریا کر غریب دی حال عرشاں دے رب دے اللہ اکبر عرش مولا تک پہنچ جاندی ہے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے سلاس دعوات یستجاب لہن لا شک فیہن تین دعاواں ایسیاں نے جڑیاں اللہ قبول کر دے انہاں اندر ذرا بھی شک نہیں انہاں نو رد نہیں کیتا جاندا اور تیسری دعا میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ودعوت الوالد لولدہ فرمایا ماں باپ اپنی اولاد دے حق اندر دعا کر دین اللہ او بھی قبول فرما لیندے نے اے ماں باپ کو لو دعاواں لیا کرو دعاواں بد دعاواں نہ لیا کرو ماں باپ دی زبان چو دعا نکل گئی بد دعا نکل گئی اللہ انہوں قبول فرما لیندے نے غور کرنا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمانی غور کریوں سونیا توجہ کریں ذرا اللہ اکبر اللہ میرے محبوب کائنات آقا علیہ السلام فرماندے نے پہلیاں قوماں دے اندر ایک بندہ ہے اللہ کے اللہ دا نیک تے ولی بندہ ہے غور کریں ذرا جدا نام جریج ہے اللہ اکبر اپنے گھروں چلے ہے تے باہر جنگل ویرانے دے اندر کلی پا لئیے چکی پا لئیے اللہ اکبر اوتھے رب رب پیا کردے اللہ نو راضی کرن دیاں کوشاں پیا کردے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے لوگوں کائنات دے اندر بسنے والو دی ماں نو کوئی ضرورت پیش آ گئی کسے حاجت واسطے آئی ہے اللہ اکبر لا کر کے اپنے پتر نو آوازاں ماریاں وے جریج گل تے سننا پر جریج نفل ہی پڑی جاندا ہے ماں دی گل تے توجہ ہی نہیں دیتی اوے نہ بولیا جریج واجاں مائی نے ماریاں آخر نو مڑ گئی وجیاں دل تے کہاڑیاں مائی اللہ پاک اگے عرضاں گزاریاں ربا کری خوار اے دے تائیں ماں نے عرصاں والے رب کے دعا کی تھی اللہ انہیں میری آواز دی پرواہ نہیں کی تھی اللہ انہوں جنوں نی دیر تک موت نہ آوے جنی دیر تک کسے بدکار دا منہ نہ ویکھے او ناچر نہ ماری سخن ہے لاچار دا جد تک نہ منہ ویکھے عورت بدکار دا جوش وچ آیا سن کے عرش جبار دا ہویاں قبول بد دعائی ادھر ماں دی زبان چوے بد دعا نکلی ادھر اللہ نے قبول فرما لئیے اللہ اکبر لا کی ویکھیا دو چار نوجوان نے شور پاندے ہوئے دی کلی دی طرف آ گئے نے اللہ اکبر لا اندر داخل ہو جاندے نے جا کے کھچ کے باہر پکڑ لے آندے نے اوے کھچ لے آندا لوکاں حجریوں باہر سی دھکے تے
ਧੱਕਾ ਮਿਲਦਾ ਪੈਂਦੀ ਪਈ ਮਾਰ ਸੀ ਕਿਉਂ ਤੁਸੀਂ ਉਹ ਮਾਰੋ ਮੈਨੂੰ ਇਹ ਕਰਦਾ ਪੁਕਾਰ ਸੀ ਕੋਈ ਸੁਣਦਾ ਫਰਿਆਦ ਉਹਦੀ ਨਹੀਂ ਉਹ ਦੱਸੋ ਮੇਰਾ ਜੁਰਮ ਕੀ ਹੈ ਮੇਰਾ ਕਸੂਰ ਕੀ ਹੈ ਮੈਨੂੰ ਕਿਉਂ ਪੈ ਮਾਰਦੇ ਹੋ ਓਏ ਹੁਜਰਾ ਚੜਾਇਆ ਫੜ ਕੇ ਕਈਆਂ ਕੁਲਹਾੜੀਆਂ ਮੱਟੀ ਖਲਾਰੀ ਨਾਲੇ ਇੱਟਾਂ ਜਾ ਖਲਾਰੀਆਂ ਜੁਰੈਜ ਨੂੰ ਮਾਰਾਂ ਉਹਨਾਂ ਡਾਡੀਆਂ ਮਾਰੀਆਂ ਕੀਤਾ ਜ਼ਲੀਲ ਰੱਜ ਇਹਨਾਂ ਤਾਈ अल्लाहु अकबर मेरे महबूब फरमाते ने अल्लाहु अकबर मारा खा के पुछदा है दसो ते सही मेरा जुर्म की है कहंदे ने फलानी औरत जेड़ी ओ कहंदी है बच्चा जुरैज दा है तू इत्थे जनाब नफल नवाफल पे पढ़ना है तेरे काम की हो जाए ने हज़रत जुरैज फरमाते ने जाओ नु मेरे कोल ता लेके आओ ना जब बच्चे नु ले आंदा गए जुरैज वली फरमान लगी ओ बच्चिया बोल के दस तेरा बाप कौन है अल्लाहु अकबर अल्लाह बच्चा बोल के कह लगा लोगो इनू क्यों मार दो ए मेरा बाप नहीं मेरा बाप तो फलाना बकरियां दा छेड़ू है अल्लाहु अकबर कह लगे हजरत असी तुहाडी कुल्ली सोने दी बना देने असी आलीशान महल बना देने गलती हो गई खता हो गई है मारा पे खांदा नाले देंदा दुहाइयां जे दसो ता मैथों होइयां केड़ियां खताइयां जे तुहाडा कसूर नहीं ओए जो मां दे मुंहों निकलियां बदवाइयां जे ओ कदे भी खता जावन नहीं फरमान लगे तुहाडा कोई कसूर नहीं है मेरी मां दी बददुआई मैनू खा गई है मेरी मां दी बददुआ ने मेरियां वलैतां रोड़ के रख दित्तियां ने ओ वीर सोने गौर कर जे मां बाप नाराज ने रब्बे काबा दी कसमें वलैतां किसे कम दिया नहीं ने आ वलैत चान आ रब दे हां इज्जत चान मेरे नबी फरमांदे रज़िल रब्बी फी रज़िल वालिदैन ओ लोगो जे अरशांदा रब राजी चाहंदे हो ते मां बाप नू राजी कर लो अपने मां बाप नू राजी कर लो अरशांदा रब राजी हो जाएगा जे अरशांदा रब नाराज है मां बाप नाराज हो गए ते अरशांदा रब भी नाराज हो जाएगा अल्लाहु अकबर इस वास्ते सोने गौर कर मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने लोगो तीन बंदियां दियां दुआवां अल्लाह कदी भी रद्द नहीं करता अल्लाहु अकबर अल्लाह पहले नंबर ते फरमाया लोगो मुसाफिर बंदे दी दुआ रद्द नहीं हुंदी मजलूम बंदे दी दुआ रद्द नहीं हुंदी मां बाप अपनी औलाद दे हक अंदर हथ चुक के दुआ कर देन बद दुआ कर देन रब कदी खाली नहीं मोड़िया करदा अल्लाहु अकबर सहीहुल बुखारी दे अंदर रवायत याद होएगी तीन बंदे बनी इसराइल दे चल पैने अल्लाहु अकबर चलदे सफर दे अंदर अल्लाहु अकबर अचानक आंधी ते तूफान आ जांदा है गौर करो सोने तवज्जो करी जरा ए दौड़ के एक गार दे अंदर छुप जांदे ने गार अंदर छुपे एक पत्थर लुढ़कदा होया गार दे दरवाजे दे अगे आ जांदा है गार दा मुंह बंद हो जांदा है कहंदे ने यार मोबाइल कोई नहीं टेलीफोन कोई नहीं जरिया कोई नहीं सदिए किनू बुलाइए किनू गल सुनने वाला कोई नहीं हुण ते मौत दे जनाब लम्हात नू करीब आंदा वेंदे पैने अल्लाहु अकबर अल्लाह कहन लगे यार मरता जाना ही है चलो कुछ जिहड़ी नेकी कीती ओनू याद ही कर लईए अल्लाहु अकबर अपनी अपनी नेकियां पे याद करदे ने एक बंदा उठया कहन लगा अल्लाह सोनिया तू जान मैं बकरियां चारण वाला बकरियां दा छेड़ू बकरियां दा अयाड़ी सा मैं अपनी बकरियां ले करके दूर निकल जाना वा शाम मैनू रस्ते दे अंदर ही हो जाती है काफी अंधेरा छा जाता है जदों मैं घर अंदर आना वा की वेना वा मेरी मां चार पाई ते सुती पई है अगे मैं आउंदा सा दुध चो
کے پہلو اپنی امی نو پلایا کردا سا، اج میری امی مینوں اڑیک اڑیک کے سو گئی ہے۔ اللہ سونیا میں دودھ دا پیالہ اپنے ہاتھ اندر پکڑیا ہویا ہے، میرے بچے میرے پیراں دے اندر بلکدے پے نے، ابو سانو دودھ پلا دے۔ میری روٹین ہویا کردی سی جنی دیر تک ماں نو نہیں سا پلاندا کسے نو ایک گھٹ بھی نہیں سا دیندا۔ اللہ اکبر اللہ اللہ سونیا میرے بچے میرے پیراں دے اندر بلکدے سو جاندے نے، اپنی امی نو اٹھاندا بھی نہیں آ، ضعیفہ ماں جے اکھ کھل گئی پتہ نہیں ساری رات جاگ دے ہی نہ گزر جائے۔ امی دی نیندراں دا بھی بڑا خیال ہے۔ اللہ اکبر رات دو راتی ڈل جاندی ہے، اے لگے میری ماں اپنی نیندر بیدار ہوئی ہے تے مینوں اپنے سرانے کھڑیاں ویکھیا، کہن لگی پتر صدکے جاواں کدوں دا میرے سرانے کھڑا ہے، امی جدوں دا بکریاں لے کے آیا وا۔ اللہ اکبر اپنی روٹین دے مطابق جنی دیر تک دودھ تینوں نہیں پلانا کسے نو ایک گھٹ بھی نہیں دینا۔ اللہ اکبر جدوں ماں نے ویکھیا میرا پتر ایڈا خدمت گزار ہے، میرا اتنا محبدار ہے۔ اللہ اکبر اللہ پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اس ماں نے بیٹے دے حق اندر دعا کی تھی۔ اللہ اکبر اللہ محبوب فرماندے نے کہندا اللہ سونیا اگر تینوں اے میرا ماں نال نیکی کرن والا عمل پسند ہے تے سانو اے تو نجات عطا فرما دے۔ میرے نبی فرماندے نے پتھر پیچھے ہٹ جاندا ہے، اللہ انہاں تیناں بندیاں نو زندگیاں بخش دیندے نے۔ اوے آ سونیا اپنے ماں باپ نو ناراض نہ کریا کر، اوے ماں بچیا واسطے رب دیاں خاص عطاواں ہوندیاں نے، اور وساک نے دنیا تے پر ماواں ماواں ہی ہوندیاں نے۔ ماواں بچیاں واسطے رب دیاں خاص عطاواں ہوندیاں نے، اور وساک نے دنیا تے پر ماواں ماواں ہی ہوندیاں نے۔ ماں روح دا گیت انوکھا نغمہ دل دیاں تاراں دا، ماں دے نال اے رونق ساری ماں اے روپ بہاراں دا۔ ماں انج نے جویں سراں تے ٹھنڈیاں چھاواں ہوندیاں نے، اور وساک نے دنیا تے پر ماواں ماواں ہوندیاں نے۔ میری کلے دیے گل نہیں کول اے سارے جگ دائے، ماواں باجوں گھر دا ویڑا خالی خالی لگدا اے۔ میرے کلے دیے گل نہیں کول اے سارے جگ دائے، ماواں باجوں گھر دا ویڑا خالی خالی لگدا اے۔ ماں ٹر جائے تے زندگی وچ بس، ماں ٹر جائے تے زندگی وچ بس ہو کے ہاواں ہوندیاں نے، اور وساک نے دنیا تے پر ماواں ماواں ہوندیاں نے۔ ہونٹاں نو پھڑ کے کیڑا لوکو سچے ہاسے دیندا اے، جد اکھیاں وچوں اتھرو نکلن کون دلاسے دیندا اے۔ ہونٹاں نو پھڑ کے کیڑا لوکو سچے ہاسے دیندا اے، جد اکھیاں وچوں اتھرو نکلن کون دلاسے دیندا اے۔ ماواں باجوں جند دیاں گھڑیاں سخت سزاواں ہوندیاں نے، اور وساک نے دنیا تے پر ماواں ماواں ہوندیاں نے۔ ماں اے دھرتی اتے لوکو رب دی رحمت دا سایہ،
ماں جیا رشتہ کوئی نہیں جگتے سارے لوکاں ازمایا ماں دی دعاواں نال زیا دعاواں لو ماں دی دعاواں نال زیا دور بلاواں ہوندیاں نے اور وساک نے دنیا تے پر ماواں ماواں ہوندیاں نے ان ابی ہریرہ رضی اللہ تعالی قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ثلاث دعوات یستجاب لہن لا شک فیہن دعوت المظلوم ودعوت المسافر ودعوت الوالد لولدہ۔ میرے محبوب نے فرمایا لوگو تین بندیاں دے منہ نکلی دعا اللہ کدی بھی رد نہیں کردا فیصلہ میں تیرے تے چھڑ دیتا ہے انہاں کولو دعا لے لے یا بد دعا لے لے اے فیصلہ تیرے تے وے دعا لے لیں گا رب بیڑے پار کر دے گا بد دعا لے لیں گا تو پھر سونے دوجا پاسا تا وٹ تے بے آئی اللہ خالق کائنات کولو دعا ہے اللہ میرا تیرا بھلا فرمائے وما توفیقی الا باللہ۔